بڑے بڑے سکالر میں دیکھے نے ٹی وی تے بیٹھ کے لڑکیاں دے سامنے گفتگو کرتے ہیں. تسی کلمہ پڑھ کے دسو بھی مولوی بیٹھے ہوندے نے اینکراں دے سامنے کہ نہیں. سن لاؤ پتہ چلیا نیکاں کول بھی غیر محرم نو نہیں کرونا چاہیے. ہن بیبییاں نے مولویاں کو کیڑا پردہ ہے, پیراں کو کیڑا پردہ ہے, تسی سیدھے ہی آؤ. او یوٹیوب تے لڑکیاں اس ٹائم نعتاں پڑھن دیاں نے ننگے منہ تے سونے کپڑے پائے تے پتہ نہیں تعریف کدی کر رہی ہیں جس نبی دی بیٹی دا جنازہ بھی رات دے اندھیرے چ گیا تے کفن تے فاطمہ دی نظر کسے نبی نے تے پہ جائے جڑے درباری ملا چنگ ٹکے دے ٹوکرو ملو مینا دا نام ملو رکھیا ہے جڑے ٹی وی تے پہ کے روز آتے دین ایسے سنو دین ایسے سنو. میں کہاں گا درباری ملو جے تاڑے جیلی غیرت دین دی موجود ہے تے پھر ٹی وی دے لائے پروگرام چ ایک دفعہ فاطمہ دا حیا بیان کر کے دس دے, فاطمہ دا پردہ بیان کر کے دس دے. نبی نبی نے تے نظر پانی تیار نہیں. اج جنہ دے سامنے بیٹھ کے تو دین دسدا ہے یا تو اکھاں والا نہیں یا وہ اکھاں والیاں نہیں.